بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، حیاتی وچ ہزاراں لوک ملدے نیں جیہڑے کدی یاد وی نہیں رہندے۔ میں پنجابی رچتل تے بولی دی تحریک دا ادھی صدی توں کاما ہاں۔ اس وچکار ہزاراں لوک ملاقاتی رہے۔ کجھ اجیہے سن جنہاں توں جان چھڈائی تے کجھ اجیہے جنہاں نال ملن دی خواہش سی، پر ملاقات نہ ہو سکی۔ میں لوکاں نوں ہمیشہ تن خانے وچ ونڈدا ہاں۔ پہلے اہم لوک، جیہڑے ساڈی حیاتی تے سماج دا لازمی حصہ ہوندے نیں۔ دوجے غیر اہم یا منفی لوک، جنہاں توں دوری بھلی۔ تے تیجے اوہ جنہاں دے ہون یا نہ ہون نال کوئی فرق نہیں پیندا۔ میں اپنی حیاتی نوں ایہناں تناں قسم دے لوکاں نال میل ملاقاتاں دا اک اجیہا تجربہ بنا رکھیا ہے، جس وچ مینوں کدی مایوسی یا ناکامی نہیں ہوئی۔ اس دی وڈی وجہ ایہہ ہے کہ میں لوکاں دی بجائے اوہناں دے کم نال جڑت رکھدا ہاں۔ مینوں عملاں نال محبت ہے۔ جے کسے دے عمل چنگے تے سچے نیں تے میری اوہدے نال خوب نبھدی ہے۔ جے کوئی نوسربازی کرے، دھوکا دیوے تے لالچ دی چھری نال میرے خلوص دا قتل کرنا چاہے، تے فیر میں اجیہے بندے نوں اپنے دل دے محبت والے خانے وچوں خارج کر دینا ہاں۔ جنہاں لوکاں دے ہون یا نہ ہون نال کوئی فرق نہیں پیندا، اوہناں بارے تبصرہ کرنا ہی فضول ہے۔ بہرحال، اج جیہڑی گل میں تہاڈے نال سانجھی کرنی ہے، اوہدا مرکزی خیال اوہ نورانی چہرہ ہے جس وچ میں عشق دا نور ویکھیا، جنہوں میں رب دا اجیہا کامل بندہ ویکھیا، جس دا ہر عمل عبادت تے ہر بول عشق دا سچا تے سچا اظہار سی۔ ایہہ ہستی میرے وڈے ویر تے مرشد جناب حفیظ تائب ہوری، جنہاں نوں ویکھ ویکھ کے میں جوان ہویا۔ دل دی گل آکھاں تے میں اوہناں دے روپ وچ رب دا ولی ویکھیا۔ اجیہا ولی جس دا ہر عمل عشق رسول نال عبارت سی۔ اوہناں دی حیاتی اک خاص رنگ وچ رچی ہوئی سی، جنہوں اسی عبادت تے عشق دا ناں دے سکدے ہاں۔ تائب ہوراں دا گھر احمد نگر وچ میرے گھر دے سامنے سی۔ اوہناں دی والدہ میری والدہ دی بھین بنی ہوئی سی۔ والد نال وی ساڈے وڈیاں دا چنگا تعلق سی۔ اسی تائب صاحب دی والدہ نوں ہمیشہ عبادت کردے ویکھیا۔ عبادت مصلے دی سوکھی ہوندی ہے، پر جد دنیا داری سامنے ہووے تے پرکھ دی کسوٹی تہانوں عملاں دی ترقی تولے، فیر کم اوکھا ہو جاندا ہے۔ پر تائب صاحب دی والدہ، جنہوں اسی خالہ نور فاطمہ آکھدے ساں، اوہناں دے عمل وچ عبادت شامل سی۔ جیویں اوہ آل دوالے وسن والے گھراں دا خیال رکھدیاں سن، اوہ عمل کسے رب دی منظوری نال ہستی دا ہی ہو سکدا ہے۔ اوہناں مشکلاں وی ویکھیاں، پر کدی گلہ نہیں کیتا۔ ہر حال وچ رب دا شکر ادا کیتا تے صبر کر کے ایہناں مشکلاں نوں رب دی رضا جان کے قبول کیتا۔ ایہہ خالہ نور فاطمہ ہوراں دی عظمت سی کہ اوہناں نوں حفیظ تائب ہوراں جیہی اولاد نصیب ہوئی۔ تائب ہوری جدوں لاہور آئے تے ایتھے میری پہلی ٹھار اوہ ہی سن۔ میں پنڈوں صرف ایہہ سوچ کے آیا ساں کہ لاہور جا کے کامیابی دا میلہ لٹنا ہے۔ پر ایہہ نہیں سی پتہ کہ ایہہ شہر تہانوں تھاں دین توں پہلاں کنی واری پرکھدا ہے، کنے امتحان لیندا ہے تے کیویں تہانوں ازمائش دی بھٹی وچوں گزار کے کندن ہونا ثابت کرنا پیندا ہے۔ میں ہمیشہ ایہہ گل آکھی ہے کہ جیکر حفیظ تائب ہوری نہ ہوندے تے میں اج وی احمد نگر دی گلیاں وچ کوئی چھوٹی موٹی پنسار دی دکان کر رہیا ہوندا۔ لڑائیاں جھگڑیاں وچ جوانی گزار کے، جرماں دی موٹی فائل کچھے مار کے پیشیاں بھگت رہیا ہوندا۔ میں جیکر ادب ولے آیا، اخباری دنیا دا رخ کیتا، تے ایہدے وچ اک بڑا وڈا کردار میرے والد محترم حکیم صوفی غلام ہوراں دا، مگروں جناب حفیظ تائب ہوراں دا سی۔ اوہناں نے کتاباں نال یاری لاؤنا سکھایا۔ ایہہ دسیا کہ جو اک چنگی کتاب وچوں لبھ سکدا ہے، اوہ ہزاراں ورھیاں دی ریاضت مگروں وی نصیب نہیں ہوندا۔ میں ہر اوکھے تے سوکھے ویلے حفیظ تائب ہوراں نوں یاد رکھنا۔ مینوں اپنے والد مگروں جیہڑی ہستی سب توں زیادہ عزیز ہے، اوہ حفیظ تائب ہوری نیں۔ فروری دا مہینہ حفیظ تائب ہوراں دی سالگرہ دا مہینہ ہے۔ میں کدی وی اوہناں دی برسی دی گل نہیں کیتی، کیوں جو اجیہے لوک دنیا وچ رب دی عطا ہوندے نیں، رب دی رحمت دا درجہ رکھدے نیں، تے رحمتاں کدی مردیاں نہیں۔ تسی کیویں سوچ سکدے ہو کہ رب دی رحمت نوں قبر دے سپرد کر دیو یا اس نوں دفن کر کے اوہدے اتے کتبہ لا دیو؟ بلھے شاہ نے حفیظ تائب ہوراں جیہا لوکاں لئی آکھیا سی کہ گور پیا کوئی ہور۔ حفیظ تائب ہوری رحمت تے برکت سن، جیہڑے اج وی ساڈے نال نیں۔ اوہناں دیاں یاداں تے محبتاں ہر لمحے سانوں عشق رسول دا سبق پڑھاندیاں نیں۔ ہر حال وچ صبر تے شکر کرن دا سبق دیندیاں نیں۔ حفیظ تائب ہوراں جس لہجے وچ نعت کہی، جو عاجزی اوہناں دی شخصیت دا حصہ سی، اجیہیاں مثالاں دنیا وچ بہت گھٹ ملدیاں نیں۔ اج حفیظ تائب ہوراں دی یاد بے حساب آ رہی سی۔ سویرے جد میری گھر والی نے فجر دی نماز لئی جگایا تے اکھ کھلدیاں نال ہی حفیظ تائب ہوراں دی ایہہ نعت یاد آ گئی۔ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، میرا دامن جدوں تر بتر ویکھیا۔ ہر کسے دیاں محتاجیاں مکیاں، سائلاں نے جدوں دا اوہ در ویکھیا۔ گل نہیں بندی کوئی اوہدی رحمت بنا، کیہڑا کیہڑا جتن میں نہ کر ویکھیا۔ سور میرے مقدر دا کھادا گیا، کملی والے جدوں اک نظر ویکھیا۔ اس نعت دی تاثیر وچوں باہر ہی نہیں آ سکیا۔ نماز پڑھی، رب نوں یاد کیتا، پر میرے دل تے روح وچ صرف اور صرف ایسے نعت دی پاکیزگی سی۔ خورے اوہ کیہڑے لمحات ہوون گے جنہاں وچ تائب صاحب نے نعت لکھی۔ میں تے ہمیشہ آکھدا آیا ہاں کہ حفیظ صاحب دا کلام اوہناں اتے رحمت بن کے وارد ہویا۔ کوئی عام انسان سوچ نہیں سکدا کہ عقیدت نوں عشق دے درجے اتے لے جاوے تے اوہدے کولوں کوئی غلطی یا لغزش نہ ہووے۔ عشق دیاں منزلاں بڑے بڑے لوکاں نوں ہلا کے رکھ دیندیاں نیں۔ ایہناں منزلاں دے راہی اکثر ڈول جاندے نیں۔ تے فیر جد عشق وی اس ہستی نال ہووے جیہڑی کائنات دی تخلیق دا باعث بنی، جیہدے نال رب تعالیٰ نے آپ محبت کیتی، تے فیر تسی آپ اندازہ کر لو کہ اس راہ دا پینڈا کڈا اوکھا ہووے گا۔ تائب صاحب دے کل کلام نوں چک کے ویکھ لوو، کسے تھاویں عشق نے شریعت دے کھچے ہوئے خاکے توں باہر پیر نہیں پایا۔ ہر مصرع، ہر حرف تے ہر خیال شریعت دا تابع۔ ایہو سچے عشق دی معراج تے ایہو رب دے سچے ولی دی پہچان ہوندی ہے۔ اج حفیظ تائب ہوری بے پناہ یاد آ رہے نیں۔ رب تعالیٰ اوہناں دی محبت تے کلام دے صدقے سانوں آپ نبی دے غلاماں وچ شمار کرے، ساڈیاں کوتاہیاں معاف کرے، سانوں اس راہ تے ٹرن the توفیق دیوے جیہڑی راہ سچے عاشقاں دی ہے۔ کل فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔